اس بندے نو روزہ رکھن دی کوئی ضرورت نہیں، اس بندے نو بھکا تے پیاسا رہن دی کوئی ضرورت نہیں۔ روزہ اس بندے دا جدی زبان کنٹرول وچ، روزہ اس بندے دا جڑی زبان او دے کنٹرول وچ، او دے قابو وچ، جدی زبان اس دے قابو وچ نہیں، او دے روزے دا کوئی فائدہ نہیں۔ یہ رمضان دا مہینہ آ رہا ہے، تسی روزیاں دی حفاظت کرنی ہے تو پھر اپنی زبان تے کنٹرول رکھو، اپنی زبان نو قابو وچ رکھو۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ثم لتسألن یومئذ عن النعیم۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین نے جو کچھ بھی سانو عطا فرمایا ہے، اللہ پاک دی عطا کردہ ہر چیز ساڑھے کول اللہ دی امانت ہے۔ اللہ رب العالمین نے سانو پیدا فرمایا تو اے جسم اللہ دی امانت ہے، جسم دا ایک ایک عضو اے اللہ رب العالمین دی امانت ہے، اور جسم دے ہر عضو نو اللہ پاک دی مالک کریم دی مرضی دے مطابق نبی محترم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیمات دے مطابق استعمال کرنا یہ ساڑھے تے فرض اور ضروری ہے، اور اس امانت دا حق ادا کر دی بہت بڑی ضرورت ہے۔ کیوں؟ کیونکہ اللہ دی یہ جڑی امانت ہے، اللہ پاک نے اس امانت دا ساڑھے کل حساب کتاب لینا۔ سب تو پہلے تو یہ سمجھو کہ جڑا امانت دا مسئلہ ہے نا، یہ بڑا حساس اور سنگین اور گھمبیر جا مسئلہ ہے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اعلان فرمایا کہ اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ۔ اساں اے جڑی امانت سی، اساں اے زمیناں تے پیش کیتی، پہاڑاں تے پیش کیتی، آسماناں تے پیش کیتی۔ زمین، آسمان، پہاڑاں نے اس امانت نو قبول کرن تو انکار کر دیتا۔ اے انکار کرنا کوئی نخرے دا نہیں سی، اے انکار کرنا کوئی غرور اور تکبر دا نہیں سی، اے انکار ڈر اور خوف دا انکار سی۔ یعنی زمین نو، آسمان نو، پہاڑاں نو ڈر سی اس چیز دا کہ اساں اے اگر امانت قبول کر لئی، اس امانت دی ذمہ داری اساں اٹھا لئی تو پھر حق ادا نہ ہو سکیا تو رب کریم نو اسی کس طرح جواب دیاں۔ اے زمین بھی اللہ دی مخلوق ہے، آسمان بھی اللہ دی مخلوق ہے، اور پہاڑ بھی اللہ دی مخلوق نے۔ جی میں اساں اللہ نو جواب دینا ہے نا، اسی طرح ہر مخلوق اللہ نو جواب دے ہے۔ انہوں نے اس امانت نو لین تو اٹھان تو انکار کیتا، غرور، تکبر یا نخرے دی وجہ تو نہیں، بلکہ اس دی حساسیت دی وجہ تو کہ رب کریم نو اس امانت دا آخر حساب کتاب بھی تے دینا ہے، ساڑھے کو حساب کتاب نہیں دیتا جاتا۔ انسان نے اس امانت نو قبول کر لیا، اٹھا لیا اس امانت نو۔ ہن ضرورت اس بات دی ہے کہ انسان اس امانت دا حق ادا بھی کرے۔ اللہ رب العالمین نے ایک کن عطا فرمائے نے، اے اللہ دی امانت ہے، اے اکھاں اللہ دی امانت نے، اے زبان اللہ دی امانت ہے، اے دل اللہ دی امانت ہے، اے دماغ اللہ دی امانت ہے، اے ہاتھ اللہ دی امانت ہے۔ رب پوچھے گا انہاں کناں نال کی سنیا تے کی نہ سنیا، رب پوچھے گا انہاں اکھاں نال دیکھیا تے کی نہ دیکھیا، رب پوچھے گا اس زبان نال کی بولیا تے کی نہ بولیا۔ ایک ایک چیز دا سوال ہوئے گا، لیکن انہاں ساریاں امانتاں دے وچوں ایک اہم اور وڈی جڑی امانت ہے نا، اللہ پاک نے او دی حفاظت دی ذمہ داری بھی ڈبل لگائی ہے۔ مثلا ایک کن اللہ دی امانت ہے نا، کناں دے اگے اللہ نے کوئی تالا شالا کو نہیں لایا، نہ چاندے ہویاں بھی بات کئی واری بندے نو سننی پہ جاندی ہے، کوئی تالا نہیں لگا، نہ چاہت یعنی چاہت نہیں ہے، کوئی بندہ گل نہیں نہ سننا چاہتا، پھر بھی انہوں مجبوراً سننی پہ جاندی ہے۔ اے اکھاں نے
انہاں اکھاں دے اگے ایک تالا لگا ہے، اے پردہ ہے، اکھاں بند کرو تالا لگ گیا، اکھاں بند۔ اچھا انہاں دے اگے ایک تالا لگا ہے، بندہ کوشش کر کے بچ سکتا ہے لیکن مستقل اکھاں بند کر نہیں نہ سکتا، یہ مجبوری ہو دی، نہیں کر سکتا اکھاں بند، کھولنیاں پین گیاں، سفر کرنا ہے تے کھولنیاں پین گیاں، کوئی کام کرنا ہے تے کھولنیاں پین گیاں۔ تو کتے نہ کتے بندہ نہ چاہتے ہوئے بھی کوئی نہ کوئی چیز پہلی نظر انہاں اکھاں نال ویکھ لیندا ہے، لیکن اللہ پاک نے اکھاں دے اگے بھی صرف ایک تالا لایا ہے۔ اے جڑی زبان ہے نا یہ اتنی اہم اور قیمتی ہے، اتنی حساس ہے کہ اللہ پاک نے زبان دے اگے دو تالے لائے ہیں، ایک تالا دنداں دا، دوسرا تالا ہونٹاں دا، ڈبل تالا لایا۔ کیوں؟ کیونکہ اس زبان دی حساسیت بڑی ہے، اس زبان دے معاملے دے اندر اللہ پاک نے خاص پوچھ گچھ کرنی ہے بندے کو۔ یہ زبان بندے دی کامیابی دا سبب بھی بن سکتی ہے اور بندے دی ناکامی دا سبب بھی بن سکتی ہے، بہت خطرناک دی حیبت ہے اس زبان دی۔ میں چند ایک نبی علیہ السلام دی احادیث تو صاحب آپ دے سامنے پیش کرنا، تسی غور کرو کتنی خطرناکی ہے اس زبان دی۔ نبی محترم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام کو حاضر ہوئے اور اللہ دے محبوب پیغمبر نو سوال کیتا من نجاتو یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے نبی نجات کس طرح ملے گی؟ غماں تو، دکھیاں تو، فتنیاں تو، پریشانیاں تو نجات کس طرح ملے گی؟ دنیاوی نجات، اخروی نجات کس طرح ملے گی؟ نبی علیہ السلام نے 3 چیزاں بیان فرمائی۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پہلے نمبر تے جڑی چیز بیان کی تھی، آپ نے فرمایا امسک علیک لسانک، اپنی زبان تے کنٹرول رکھنا ہے، اپنی زبان نو قابو وچ رکھنا ہے۔ وبکی علی خطیئتک، اپنے گناہاں نو، اپنی غلطیاں نو یاد کر کے روندا رہی۔ اور والی یساکا فی بیتک، اپنے گھر دے اندر، اپنے گھر دے معاملے دے اندر محنت کرنی ہے، کوشش کرنی ہے۔ یا دوسرا معنی کہ تیرا گھر تینوں وسیع ملے، یعنی گھر وچ وسعت ہوئے، یعنی گھر وچ تیرا دل لگے، گھر وچ ٹھہریا رہے، اپنے گھر دے بارے فکر مند رہے، اپنے گھر دے بارے کوشش اور محنت کردا رہے۔ یہ 3 چیزاں اگر تیری زندگی وچ آ جان اللہ نجات عطا فرما دے۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ میں 2 چیزاں دی ضمانت دے دے، 2 چیزاں دی، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اس بندے نو جنت دی ضمانت دینا۔ میں یضمنو لی، جیڑا بندہ میں نو ضمانت دے وے 2 چیزاں دی، ایک ما بین لحییہ، ایک زبان دی ضمانت، دوسری شرمگاہ دی ضمانت۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اس بندے نو جنت دی ضمانت دینا۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جناب ابو ذر رضی اللہ تعالی عنہ نے فرمایا یا ابا ذر، او میرے یار ابو ذر، الا ادلک علی خصلتین ہما اخف علی الظہر واثقل فی المیزان من غیرہما۔ اے ابو ذر میں تینوں ایسیاں 2 چیزاں نہ دساں، ایسیاں 2 خصلتاں نہ دساں جڑیاں ہیں تے بڑیاں ہلکیاں جیاں، یعنی وزن کو نہیں ہونا چیزاں دا، عام طور تے وہ ایڈیاں مشکل بھی نہیں، لیکن سن وَأَسْقَلُ فِي الْمِيزَانِ، میزان دے اندر بہت بھاری ہون گیاں۔ قیامت والے دن زمین آسمان دیاں ساریاں چیزاں رل کے بھی جڑے میزان نو نہیں نہ بھر سکن گیاں، یہ 2 چیزاں اس میزان نو بھر دین گیاں، اتنیاں وزنی ہون گیاں۔ وہ کیڑیاں چیزاں نے؟ نبی علیہ السلام نے فرمایا میرے یار ابو ذر پہلی چیز کیا ہے؟ علیک بحسن الخلق، کہ حسن اخلاق تیرے اندر ضروری ہونا ہے، اپنے حسن اخلاق بہتر کرنا ہے، اپنی زبان دا، اپنے دل دا فکر سوچ نظریہ اس چیز نو بہتر کرنا ہے، اخلاق تیرا بہتر ہوئے۔ اور دوسرے نمبر تے وَطُولِ الصَّمْتِ، او میرا یار ابو ذر خاموشی لمبی ہوئے، لمبیاں خاموشیاں ہون، بہتا بولنا نہیں، بہتی زبان نہیں کھولنی، بہتیاں گلاں نہیں کرنیاں، لمبی لمبی خاموشی اختیار کرنی ہے۔ نبی علیہ السلام نے قسم اٹھائی، آپ نے فرمایا فوالذی نفسی بیدہ، میں اس ذات دی قسم
جس ذات دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی، جس ذات دے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے، تمام اعمال تو زیادہ قیمتی عمل، وزنی عمل اللہ دے نزدیک یہ دو عمل ہون گے، ایک حسن اخلاق، ایک لمبی خاموشی۔ لمبی خاموشی، بہتا بولنا اللہ دے نزدیک وزنی نہیں ہوئے گا، خاموشیاں اللہ دے نزدیک وزنی ہون گی، بھاری ہون گی۔ نبی علیہ السلام دیا کئی احادیث، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر، وہ لوگو جڑا جڑا بندہ تہاڈے وچوں اللہ نو مندا ہے، اللہ نو مندا ہے، اللہ تے ایمان رکھدا ہے، والیوم الآخر تے آخرت دے دن تے وی او دا یقین ہے، وہ مرنا ہے تے مرن تو بعد اٹھنا ہے تے قیامت والے دن ایک ایک شہدا صاحب ہونا ہے تے میں اپنے مالک کو پروردگار نو ایک ایک چیز دا جواب دینا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا پھر اس بندے نو چاہیے ہے جدا اللہ تے ایمان ہے تے آخرت تے ایمان ہے، فل یقل خیرن، جدو بولے چنگا بولے، جدو زبان کھولے اچھے الفاظ اپنی زبان تو ادا کرے۔ اگر انج نہیں کر سکتا، سامنے والا بندہ ہے غلطیاں نے، کسے دے بارے تبصرہ کردہ ہے، چیک کرے یار اے دے 100 خامی ہے تے کوئی ایک خوبی بھی تے ہوئے گی نا، او دی خوبی بیان کرے۔ اگر اے مجبور ہے، او دی خوبی بیان نہیں کر سکتا، پھر بولن دی ضرورت کوئی نہیں، اولی یسمت، چپ رہے، اپنی زبان بند رکھے، زبان نہ کھولے اس دے بارے۔ اس بندے نو چاہیے جدا ایمان اللہ تے ہے اور آخرت تے ہے، جدوں بھی بولے چنگا بولے، چنگا نہیں بول سکتا مندہ بولن دی ضرورت ہی کوئی نہیں، چپ رہے۔ اے ایمان دا تقاضا ہے، اے یوم آخرت تے ایمان دا تقاضا ہے، اے رب نو منن دا تقاضا ہے۔ لمبیاں خاموشیاں ہونیاں چاہیے، زبان نو زیادہ نہیں کھولنا۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، لوگو حقیقی معنی اندر مسلمان ہوئے جس بندے دی زبان تو اور جدے ہاتھ تو دوسرے مسلمان محفوظ ہو۔ ایک اور حدیث آپ نے فرمایا من سامت نجا، جڑا جڑا بندہ خاموش رہے گا وہ بندہ نجات پا جائے گا۔ ایک اور جگہ تے کیا فرمایا الصمت حکمتن، لوگوں خاموشی ہے نا، جڑی خاموشی یہ بہت بڑی حکمت ہے، بہت بڑی دانائی ہے۔ بہتا بولنا سمجھداری نہیں ہوندی، کئی بندے چلاک بننے نے بھی میرے تو ود اتھے بولے ہی کوئی نہیں، اے حکمت نہیں، اے دانائی نہیں۔ دانائی کیا ہے؟ لمبی خاموشی، مطلب دی بات کرنی، ضرورت دی بات کرنی، اس تو علاوہ بات نہیں کرنی۔ اے مختصر جے وقت دے اندر تقریباً 10 دے قریب میں نبی علیہ السلام دیاں احادیث تو سنائیاں، جنہاں دا خلاصہ اے وے کہ زبان نو کنٹرول وچ رکھنا چاہیے، زبان نو قابو وچ رکھنا چاہیے۔ اور حکمت دی بات دسی کہ اللہ نے کناں دے اگے تالا نہیں لایا، اکھاں دے اگے ایک تالا لایا ہے، زبان دے اگے 2 تالے لائے۔ اللہ دس رہا ہے کہ سوچ سمجھ کے بولنا ہے، بہت ہی خاموشی رکھنی ہے، ان تالا لا کے رکھنا ہے۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قول سنو، صحیح سند دے نال یہ بات موجود ہے۔ جناب عبداللہ بن مسعود فرماندے نے اللہ دی زمین تے سب تو زیادہ اگر کسی چیز نو قید دی ضرورت ہے، سب تو زیادہ اگر کسی چیز نو قابو وچ رکھن دی ضرورت ہے، سب تو زیادہ اگر کسی چیز نو گرفت دی ضرورت ہے، پکڑ دی ضرورت ہے، بند رکھن دی ضرورت ہے نا، اللہ دی زمین تے او دا نام زبان ہے۔ سب تو زیادہ بندہ اپنی زبان نو قید وچ رکھے، بند رکھے، خاموش رہے، ذکر اذکار کرے، توبہ کرے، اللہ دیاں نعمتاں تے غور و فکر کرے۔ بہتا بولنا اے کوئی خوش نصیبی نہیں، خاموشی اے بہت بڑی عبادت ہے، خاموشی بہت بڑی حکمت ہے، خاموشی دے اندر نجات ہے۔ لیکن آخر پھر بھی بندہ بولنا تے ہے نا، بولنا ہے تے کنج بولنا ہے۔ 3-4 ایسیاں چیزاں نے بولن تو پہلے بندہ اونا چیزاں نو اپنے سامنے رکھے، اونا چیزاں نو اپنی نظر دے سامنے رکھے۔ میں اللہ دا قرآن توڑے سامنے پیش کرنا، پھر وہ 3-4 قیدے جو ہی وقت نے اجازت دیتی انشاءاللہ توڑے سامنے پیش کرنے نے کہ بولنا ہے تے کیڑی کیڑی چیز ساڑی ذہن ہے، ساڑے دماغ چونی چاہیے دی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو بھی درود پاک، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سب نام پیارے نبیاں دے، سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام محمد دا
اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے پر وکھرا نام محمد دا اوے انہوں مال و زر دی لوڑ نہیں کسے چیز دی کوئی تھوڑ نہیں انہوں مال و زر دی لوڑ نہیں کسے چیز دی کوئی تھوڑ نہیں زر مال تے شایاں بھول ویندا زر مال تے شایاں بھول ویندا جو بن جے غلام محمد دا سب نام پیارے نبیاں دے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرماتا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا ایمان والے آؤ اللہ تو ڈر جاؤ اپنے دلان دے اندر اپنے اللہ دا ڈر پیدا کر لو وقولوا قولا سدیدا جدوں بھی اپنی زبان کھولو جدوں بھی کوئی چیز بولن لگو بولن تو پہلے سچ بولنا ہے سدھی بات کرنی ہے سچی تے کھری بات کرنی ہے اپنی زبان دے نال جھوٹ نہیں بولنا غلط بیانی نہیں کرنی سدھی تے کھری بات کرنی ہے اللہ پاک نے قرآن کریم دے ایک اور مقام تے اعلان فرمایا اللہ فرماتا ہے ما یلفظ من قول الا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید اوے مسلمانوں تے مومنہ دی جماعت او اللہ دی بندے تے اللہ دی مخلوق اس گل نو یاد رکھو جدوں بھی تسی اللہ دی زمین تے بولن لگو انج شتر بے مہار ہو کے اپنی زبان نو کھول کے بولنا نہیں شروع کر دینا توڑے ذہن دے اندر ہونا چاہیے دے جو کچھ تسی بول رہے ہو ایک چیز تحریر ہو رہی ہے اس چیز نو لکھیا جا رہے ہیں اللہ پاک دی عدالت دے اندر ایک ایک لفظ توڑا بولے ہویا سامنے آئے گا کسے دے بارے حق بول رہے ہو تو پھر بھی سامنے آئے گا کسے دے بارے نہ حق بول رہے ہو تو پھر بھی سامنے آئے گا جھوٹ بول رہے ہو تو پھر بھی سامنے آئے گا غلط بیانی کر رہے ہو تو پھر بھی سامنے آئے گا غیبت تے چغلی کر رہے ہو تو پھر بھی اللہ دی عدالت ہے جو سب کچھ سامنے آئے گا کسے تے الزام تے بہتان لگا رہے ہو تو پھر بھی اللہ دی عدالت ہے سامنے آئے گا جے سنیاں سنائیاں باتاں اپنی زبان تو ادا کر رہے ہو پھر بھی اللہ دی عدالت دے اندر سارا کچھ سامنے آ جائے گا محترم سامعین کرام جدوں بھی بولن لگو بولن تو پہلے اے سوچ کے بولنا ہے ایک گل توڑے ذہن دے اندر ہونی چاہیے اے زبان دا معاملہ اتنا سنگین ہے اے زبان دا معاملہ اتنا خطرناک ہے کہ بندے دے بدن دے ہوتے بندے دے جسم دے ہوتے بندے دی زندگی دے ہوتے دنیاوی زندگی دے ہوتے بندے دا ایک ایک بول اثر رکھ دے بندہ چنگا بولے تو پھر بھی یہ بدن تے اثر رکھ دے بندہ برا بولے تو پھر بھی بندے دی زندگی دنیاوی زندگی دے اندر انہاں بولاں دا اثر موجود ہوندا ہے بندہ اچھی گل کرے بندے دا ایمان مضبوط ہوندا ہے بندہ بیماریاں تو بچدا ہے بندہ ٹینشناں تو بچدا ہے جے بندہ اپنی زبان تو برے بول بولے یا جھوٹ بولے یا فضول بولے یا الزام تے بہتان لگاوے تو پھر بھی بندے دی صحت تے بندے دے اثر تے بندے دی زندگی دے اوتے بھی اس چیز دا اثر ہوندا ہے میں آپ نہیں کہہ رہا لوگو اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے لوگو نبی پاک نے فرمایا اذا اصبح ابن آدم لوگو جس وقت آدم دا بیٹا کوئی بھی بندہ صبح دا وقت ہوندا ہے صبح دے وقت فإن الأعضاء كلها تكفر اللسان جسم دے سارے اعضاء جسم دے سارے حصے زبان نو کہندے نے اگر تو ٹھیک رہی تے اسی سارا دن ٹھیک رہاں گے جے تو خراب ہو گئی تے اسی بھی خراب ہو جاواں گے تو صحیح سمت تے چلی تے اسی بھی صحیح سلمت تے چلاں
گے جے تو خراب ہو گئی تے پھر ساڈے اندر بھی خرابی آئے گی کیا مطلب ہے لوگوں زبان خراب تے دماغ خراب زبان خراب تے دل خراب زبان خراب تے کناں دا سننا خراب زبان خراب تے اکھاں دا ویکھنا خراب زبان خراب تے بندہ گناہ دی طرف مائل ہوئے گا جے بندے دی زبان ٹھیک ہوئے گی زندگی دے اندر ایسی برکت آئے گی کہ اللہ بندے دی سوچ بھی پاک کر دے گا اللہ بندے دا دل بھی پاک کر دے گا اللہ بندے دی فکر بھی پاک کر دے گا اللہ بندے دی آنکھاں نوں بھی بری نظر تو پاک کر دے گا اللہ بندے دے کناں نوں بھی بری سماعت تو پاک کر دے گا جڑے بندے دا زبان خراب ہو گئی وہ دا پورا جسم خراب ہو جائے گا بلکہ نبی پاک دی ایک اور حدیث سنو مسند احمد دے اندر موجود ہے نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایمان دی اہمیت بیان کیتی ہے لوگو نبی پاک نے فرمایا لوگو مومن بندے دا ایمان اتنی دیر تک ٹھیک رہندا ہے جتنی دیر تک بندے دا دل ٹھیک رہے اور بندے دا دل اتنی دیر تک خراب نہیں ہوندا جتنی دیر تک بندے دی زبان خراب نہ ہوئے کیا مطلب ہے لوگوں بندے دی زبان خراب تو بندے دا دل خراب جے بندے دا دل خراب تو بندے دا ایمان بھی خراب ہو جاندہ ہے سمجھے آیا لوگوں جیڑا بندہ اپنی زندگی دے اندر جیسے بولے گا ویسے وہ دی زندگی دے اندر اثر ہوئے گا جے بندہ اچھے بولے گا تو زندگی دے اندر برکت بہار آئے گی تے نیکیاں دے اندر اضافہ ہوندہ رہے گا جے بندہ برے بولے گا تو زندگی دے اندر بیماریاں تے ٹینشناں تے پریشانیاں دے اندر اضافہ ہوئے گا اور بندے دی زندگی دے معاملات خراب ہو جان گے پہلے نمبر تے یہ سوچنی ہے اسی جو بول رہے ہیں نا جو یہ ساڑی زندگی تے اثر ہو رہے ہیں ساڑے اپنی زندگی دے معاملات تے اثر ہو رہے ہیں اس حوالے نال میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے شگرد مشہور تابعی اور بہت بڑے عالم جناب مالک بن دینار رحمہ اللہ دی تنو بات سنا جناب مالک بن دینار فرما دے نے زبان دے بولاں دا بندے دی زندگی تے بڑا اثر ہوندہ ہے کتنا اثر ہوندہ ہے ذرا بات تے غور کرنا جناب مالک بن دینار رحمہ اللہ فرما دے نے اذا رأیت قسوتاً فی قلبکا ووہناً فی بدنکا وحرماناً فی رزقکا لوگو جدوں تین چیزاں تواڈی زندگی دے اندر آ جان تین چیزاں تواڈی زندگی دے اندر آ جان پہلی چیز دل دا بگاڑ آ جائے دل دیاں ٹینشناں ود جان دل دیاں بیماریاں لگ جان بندہ دل دا مریض ہو جائے پریشانیاں تے غماں دے اندر اضافہ ہو جائے دوسرے نمبر تے وَوَحْنًا فِي بَدَنِكَ جڑے بندے دے جسم دے اندر کسے قسم دی کوئی کمزوری آ جائے بیماریاں لگنیاں شروع ہو گئیاں نے کدی کسے ڈاکٹر کو علاج کروا رہے ہیں بیماریاں ختم ہون دا نام ہی نہیں لیندیاں ایک بیماری ٹھیک ہوئی ہے تے دوسری بیماری لگ گئی ہے جسم کمزور ہوندا جا رہا ہے ہڈیاں کمزور ہوندیاں جا رہیاں نے حافظہ کمزور ہوندا جا رہا ہے گلاں یاد ہی نہیں رہندیاں بھولدیاں جاندیاں نے گلاں احتیاط بھی کردا ہے لیکن اس احتیاط دے باوجود بھی اے دے جسم دے اندر بیماریاں دا اضافہ ہو چکا ہے اے دا جسم بیماریاں دا ڈھانچہ بن چکا ہے اور تیسرے نمبر تے وحرمان فی رزقی کا جڑا کاروبار کرے ہر کاروبار دے اندر گھاٹا تے نقصان ہے پہلے جڑی تنخواہ دے اندر گھر دا خرچہ بھی آسانی نال چل جاندا سی بچیاں دی تعلیم دے اخراجات بھی چل رہے سن سارے معاملات ٹھیک ہو رہے سن ہن تنخواہ بھی ود گئی ہے بچے بھی کمان والے ہو گئے نے لیکن بے برکتی ایسی آ گئی ہے کہ گھر دا گزارا ہی نہیں چل رہا مقروض ہو گیا بندہ جڑے بندے دی زندگی دے اندر تین چیزاں آ جان دل نو بیماریاں لگ جان جسم دی بیماریاں دا ڈھانچہ بن جائے تے رزق روزی دی بھی تنگی آ جائے بندے دے رزق دے معاملات دے اندر بھی پریشانی آ جائے بندہ کوئی کاروبار کرے گھاٹا تے نقصان آن لگ پوے امام صاحب فرماندے نے فَعْلَمْ أَنَّكَ تَكَلَّمْتَ فِي مَا لَا يَعْنِيكَ پھر جان لے تیری زبان بے قابو ہو گئی ہے پھر جان لے تیری زبان تیرے کنٹرول وچ نہیں رہی پھر جان لے ایسیاں گلاں کرنیاں تو اپنی زبان تو شروع کر دتیاں نے جڑیاں گلاں دا کسے نوں کوئی فائدہ ہی نہیں سی ایویں اوتھے بیٹھے تے زبان چلدی پئی ہے کسے دکان تے بیٹھے تے زبان چلدی پئی ہے گھر وچ بیٹھے تے کسے دی زندگی تے تبصرے جنہاں گلاں دا کسے نوں کوئی فائدہ ہی نہیں بے
فائدہ باتاں فضول باتاں جڑے بندے دی زندگی دے اندر آ جان اس بندے دی زندگی دے اندر 3 نقصان ہوندے نے پہلا نقصان یہ ہوندا ہے دل دیاں بیماریاں تے دل دے غم تے پریشانیاں وچ اضافہ ہو جاندا ہے دوسرا نقصان یہ ہوندا ہے اس بندے دے جسم کمزوریاں تے بیماریاں دا ڈھانچہ بن جاندا ہے اور تیسرا نقصان یہ ہوندا ہے اس بندے دے رزق روزی دے اندر بھی اللہ پاک تنگی عطا فرما دیندا ہے ہن میں سوچاں تسی سوچو ایتھے ہی سوچ لئیے اے جڑی ٹینشن بنی پئی ہے پریشانی بنی پئی ہے کتے میری زبان تے بے قابو نہیں ہوئی پئی تانوں اپنی زبان دا پتہ ہے میں اپنی زبان دا پتہ ہے کدے بارے کس جگہ تے کنج دے تبصرے یقین منو ایسے تبصرے جنہاں دا زندگی وچ کسے دی زندگی کوئی فرق ہی نہیں پینا کوئی فرق پورا جنہ بھی کسی نو فرق نہ پوے اے اپنی زبان چلائی پیا انہاں دے بارے کیڑی ضرورت ہے کسے دے بارے برا تبصرہ کرن دی کسے دے بارے غلط اے پاکستان دے نظام اسی اپنے یقین اے اسی نہ چیزاں شامل ہو چکے ہیں اس جمعہ سب تو پہلے میرے واسطے ہے پھر تواڈے واسطے ہے پھر تواڈے واسطے میں نے بھی غور کرنا چاہیے کیڑی سیاست تے کیڑیاں گلاں تے جنہاں گلاں دا کسے نو کوئی فائدہ نہیں کسے نو کوئی نقصان نہیں ایویں میری زبان چلدی پئی ہے صبح تو لے کے شروع ہویا پیا اس لئی تے ٹینشناں ود گئیاں نے اس لئی تے جسم وچ بیماریاں کمزوریاں ود گئیاں نے غور کرن دی ضرورت ہے میریاں ماواں بہناں تشریف فرما نے انہاں نوں بھی غور کرن دی ضرورت ہے کیڑی ضرورت ہے سارے دا تبصرہ جیڑا بھی بندہ گزریا نا او دی پوری زندگی چھان مارنی ہے جے فیس بک تے کسے تصویر ویکھ لئیے او دے بارے تبصرے شروع کر دیتے جے کسے نے کسے دا نام لے دیتا ہے او دے بارے تبصرے شروع کر دیتے فرماندے نے ایسیاں باتاں جنہاں دا کسے نو کوئی فائدہ نہیں بے فائدہ فضول باتاں ایویں لغ باتاں جیڑا بندہ کرن لگ پوے اس بندے دی زندگی 3 نقصان ہوندے نے پہلا نقصان کہ اس بندے دا دل کمزور ہو جاندا ہے دل نو بیماریاں لگ جاندیاں نے تیسرا نقصان جسم وچ کمزوری آن لگ پیندی ہے حافظہ کمزور ہو گیا ہے بندے نو بیماریاں ود گئیاں تیسرا نقصان کیا ہوندا ہے کہ اس بندے دے رزق وچ تنگی آ جاندی ہے جڑا بندہ ایسیاں باتاں جڑیاں فضول نے جنہاں دا کوئی فائدہ نہیں وہ اپنی زبان تو جاری کر لے ایک اور بات سنو ایک اور بات اور کمال دے محدث امام حدیث دے قرآن دی تفسیر دے امام محمد بن سیرین رحمہ اللہ وقت دے بہت بڑے امام محمد بن سیرین رحمہ اللہ تے ایسے دکھ آ گئے ایسیاں پریشانیاں آ گئیاں ٹینشناں ایسیاں آ گئیاں کہ لوگ بھی تبصرہ کرن لگ پے امام صاحب تسی مقروض بھی ہو گئے ہو بندہ تو نو گلاں کر دے حالانکہ تسی فضول خرچی بھی نہیں کر دے تسی اللہ والے بندے ہو نیکی تے تقوی تے مصلی تے امامت تے نمازاں تے قرآن تے توبہ تواڈا عمل ہے حدیث دی خدمت تے قرآن دی خدمت تواڈا عمل ہے تے تسی اتنا زیادہ مقروض ہو گئے ہو قرضیاں دے لے دبے گئے ہو تے تواڈے رزق وچ بھی تنگی آ گئی ہے حالانکہ تواڈیاں نمازاں دی وجہ تو تے تواڈے رزق وچ اضافہ ہونا چاہیے حالانکہ تواڈی توبہ تے استغفار دی وجہ تو تے تواڈی روزی وچ اضافہ ہونا چاہیے حالانکہ قرآن دی تلاوت دی برکت دی وجہ تو تے نفلی روزیاں دی وجہ تو تانوں خیر دے خزانے مل جانے چاہیے نے لیکن تسی فضول خرچیاں بھی نہیں کر دے پھر بھی تواڈے اوتے اتنے قرضے آ گئے نے تے اتنے زیادہ فتنہ تے پریشانی دا شکار ہو گئے ہو لوگ گلاں کرن لگ پے تو امام صاحب نے اس موقع تے ایک بڑی خوبصورت بات ارشاد فرمائی لوگوں فرمان لگے لوگوں آج تو 40 سال پہلے میں اپنی جوانی دے اندر ایک بندے دی غربت دا مذاق اڑایا سی ایک بندے دی مفلسی دا مذاق اڑایا سی ایک بندے دی تنگی دا مذاق اڑایا سی ایک بندے دی زندگی دے اوتے اپنی زبان دے نال ایسا تبصرہ کیتا سی جڑا تبصرہ کرن دی مینوں اسلام اجازت نہیں سی دیندا مینوں لگدا ہے 40 سال پہلے زبان دے ذریعے نال کیتا ہویا گناہ اللہ اج او دی مینوں سزا دے رہا ہے مینوں لگدا ہے 40 سال پہلے زبان دے نال کیتا ہویا تبصرہ اج او دی پکڑ ہو گئی ہے مینوں لگدا ہے اللہ نے مینوں جڑی زبان اللہ پاک نے نعمت امانت عطا فرمائی سی اس امانت دے معاملے وچ میں خیانت کر بیٹھا سا ایک ایسا استعمال کر بیٹھا سا جڑا استعمال نہیں سی کرنا چاہیے کسے دی زندگی تے تبصرہ کر بیٹھا سا 40 سال پہلے کیتے ہوئے گناہ دی سزا اج مل رہی ہے ایتھے جمعہ ختم کر دیا نا سمجھن والے واسطے کافی ہے 40 سال پہلے ایتھے 3-4 سبق ملتے ہیں پہلا سبق یہ اسی بول دے یہ سانو یاد ہی نہیں رہتا آج سویرے کی بولے اسی اینا بولنے
इन्ना फजूल बोलने इन्ने तबसरे करने कोई बंदा महफूज मैंने याद ही नहीं सवेरे मैं किनू गंदा कीता सी दोपहरे किनू कीता शामी किनू गंदा कीता सी। ये इतने पाकीज़ा लोग सन, इतने आला लोग सन, सहाबा दियां शगिर्दियां हासिल कीतियां ने, नबी पाक दे यारां दे डायरेक्ट शगिर्द सन, इतने आला किस्म दे लोग। 40 साल पहले कीता होया गुनाह याद है, 40 साल पहले किसी दे बारे गलत तबसरा किया होया याद है, 40 साल पहले किसी का मजाक उड़ाया याद है। मैंने तो याद ही नहीं कितना सारा दिन ही मेरी जुबान चल रही है, बेकाबू होई पई है। इत्थे मैनू इमाम हसन बसरी रहमतुल्लाह दा एक बड़ा प्यारा कौल याद है। वो फरमाते ने मोमिन बंदे दी जिहड़ी जुबान है ना, ये उहदे दिल दे पिछे होंदी है, दिल अगे होंदा है, जुबान पिछे होंदी। की मतलब? दिल विचों सोचदा है पहले ये जिहड़ा कुछ मैं बोलन लगा, जो कुछ मैं बोलन लगा क्या ਇਹਦਾ ਮੈਨੂੰ कोई फायदा भी है या नुकसान है, सोच समझ के बोलता है। ते जिहड़ा मुनाफिक बंदा ना, मुनाफिक बंदा ओदी जुबान अगे होंदी है, दिल पीछे होंदा है, पहले बोलदा है फिर सोचदा है। हुण अपने आप को मैं गौर करा, मेरी जुबान की क्या कैफियत है, मेरी जुबान की क्या हालत है। 40 साल पहले एक बंदे की जिंदगी ते तबसरा कीता सी, 40 साल पहले एक बंदे की गुरबत का मजाक बनाया सी, 40 साल पहले एक बंदे दे बारे इस तरह की बात की सी, मुफलसी दा। मैं तो रोज मजाक बनाना लोगों दे, मैं तो रोजाना लोगों की गुरबत ते तबसरे करना, हालांकि उन्होंने गरीब करने वाला ते मैं अमीर करने वाला, मेरी जहानत या अकल मंदी दा कोई ताल्लुक नहीं, मेरे अल्लाह दा फैसला है। किसी को सोना बनावे, किसी को कोजा बनावे, मेरे अल्लाह दा फैसला है। रब ताला दे फैसले दे उत्ते मैं मजाक बना रहा अपनी जुबान नाल। इंज भी तो हो सकता है अल्लाह मैंने फकीर बना दे तो उन्होंने बादशाह बना दे, जिसका मैं मजाक बना रहा। इमाम साहब फरमाते हैं 40 साल बाद उस गुनाह की मैंने सजा मिल रही है जेड़ा मैं किसी की गुरबत का मजाक बनाया। तो मैं गुजारिश कर रहा बुजुर्गो, दोस्तों, बोलने तो पहले 100 बारी सोचो जो मैं बोल रहा इस बोल दा मेरी जिंदगी ते असर है, मेरे ईमान ते असर है, मेरी नेकी ते असर है, मेरी नमाज़ां ते असर है। जो मैं बोल रहा मेरी सेहत ते, मेरे घर ते इस चीज का डायरेक्ट असर है। अल्लाह ताला दे महबूब पैगंबर नबियां दे इमाम कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, हदीस जड़ी तुहाडे सामने तिलावत करन लगा इब्ने माजा दे अंदर मौजूद है, सही तरगीब व तरहीब दे अंदर मौजूद है। नबियां दे इमाम कायनात दे सरदार जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लोगों अल्लाह दी ज़मीन ते कोई बंदा एक ऐसा जुमला बोलदा है जेड़े जुमले दी वजह तो अल्लाह उस बंदे दे नाल नाराज हो जाता है, नाराज हो जाता है अल्लाह। लेकिन ये बंदा फिर भूल जाता है कि इन्हें कोई गल ऐसी भी की सी जिहड़ी गल दे नाल इहदे अल्लाह ने इहदे नाल नाराज हो गया। नबी पाक ने फरमाया वो गल इहदे नामे अमाल च लिखी गई, जब तक वो बात इहदे नामे अमाल च रहिंदी है लोगों उतनी देर तक अल्लाह पाक इहनूं दुनिया दे अंदर सजावां देंदा रहिंदा है, दुनिया दे अंदर इहदे उत्ते लानतां भेजदा रहिंदा है, दुनिया दे अंदर इहदे उत्ते अपनी फिटकार नाज़िल करदा रहिंदा है, जब तक उहदे नामे अमाल च हदीस पाक दे अल्फाज ने हत्ता यल्काहो उतनी देर तक इहदे उत्ते बेबरकती अल्लाह नाज़िल करदा है, उतनी देर तक उस एक बोले हुए जुमले दी वजह तो फिटकार अल्लाह नाज़िल करदा है, उतनी देर तक एक बोले हुए जुमले दी वजह तो अल्लाह इस बंदे दे उत्ते मुसीबतां नाज़िल करदा है जितनी देर तक एदी ते एदे रब दी मुलाकात नहीं होंदी, यानी क़यामत तो बाद तक, यानी माशर दे मैदान तक, यानी यौम हिसाब किताब तक एक जुमला जुबान तो बोलिया अल्लाह नू पसंद नहीं आया, एदे नामे अमाल च लिखिया गया, एदे नामे अमाल च जुमला दर्ज है। ये जब तक जिंदा रहा एदी जिंदगी उस जुमले की वजह तो बेबरकती नाज़िल होंदी रहंदी है, फिटकार नाज़िल होंदी रहंदी है, अल्लाह की तरफों मुसीबतां ते परेशानियां आंदियां रहंदियां ने। ते जब तक अल्लाह नाल मुलाकात नहीं कर लेंदा, जब तक एदा हिसाब किताब नहीं हो जाता, उतनी देर तक एदा रब एदे नाल नाराज रहिंदा है। ये भला किहड़े बंदे नाल होंदा है जिहड़ा बंदा बोलदा ज़्यादा है ते सवेर वाला जुमला दोपहर टाइम भूल गया, सवेरे की बोलिया सी, दोपहर वाला जुमला शाम दे वक्त की भूल गया की बोलिया सी, दोपहर दे वक्त रात वाला जुमला सुबह दे वक्त भूल गया, क्योंकि नवे तो नवा जुमला आ रहा है। जदों ये भूल जाता है ये ते फिटकार नाज़िल होंदी रहंदी है। मैं दुआ कर देना तुसी आमीन आख दो, अल्लाह ऐसे जुमले
جڑے اسی بول بیٹھے ہیں تیری ناراضگی والے اللہ ایسی زبان دا استعمال جدی وجہ تو ساڈے نال ناراض ہو گئے ہیں اللہ جڑے سانو یاد نے اسی دلوں انہاں دی بھی معافی منگنے ہاں اللہ جڑے سانو یاد نہیں لیکن ڈیری اندر لکھے ہوئے نے کتاب اندر لکھے ہوئے نے اللہ اسی قبولیت دا وقت ہے مسجد دے اندر بیٹھ کے اللہ سونے اسی دلوں معافی منگدے ہاں آئندہ اپنی زبان احتیاط نال استعمال کران گے آئندہ اپنی زبان تو احتیاط نال جملے بولان گے اللہ ہر روز جملہ جڑے جملے دی وجہ تو ناراض ہے ہر روز جملہ جڑے جملے دی وجہ تو ساڈی زندگی وچ بے برکتی ہے ہر او جملہ جڑے جملے دی وجہ تو ساڈی زندگی دے اندر مصیبتاں تے پریشانیاں نے اللہ اسی دلوں معافی منگدے ہیں اپنی رحمت دے نال ساڈے سارے جملے معاف فرما معافی منگو اج کلیاں بیٹھ کے بھی معافی منگنی ہے ایک جملہ بولدا بندہ بھول گیا وہ جملہ انہوں یاد ہی نہیں رہا یاد ہوندا تے معافی منگ لیندا نا یاد ہوندا تے توبہ کر لیندا یاد نہیں رہا او تے لکھیا ہویا کھاتے چ لکھیا ہویا جب تک وہ جملہ رہے گا معافی نہیں منگے گا پھٹکار نازل ہوندی رہے گی پھر آج ہی اے ہون دلوں منگو تے جمعے تو بعد دعا کر کے منگو کلیاں بیٹھ کے منگو اللہ میں کئی بھول گئے نے حدیث آج سنیے آئندہ بعد احتیاط نال بولاں گا ربا جڑے پچھلے بھول گئے نے نا تین تے یاد نے اللہ تین ذرے ذرے دا پتہ ہے اللہ اپنی رحمت دے نال ساڈے سارے جملے تے سارے بول معاف فرما دے وڈا بول بولن تو بچو بڑے بول بولن تو بچو زندگی دے اندر پہلا جملہ میں تواڈے سامنے بیان کیتا ہے جدوں بھی بولو اے سوچ کے بولو جو میں بول رہا ہوں میری زندگی دے اندر پہلا اصول زبان کھولن دا جو میں بول رہا ہوں اس بول دا میری زندگی تے بڑا اثر ہے میرے گھر تے بڑا اثر ہے میری نیکی میرے ایمان میرے تقوی تے بڑا اثر ہے میری زندگی دے معاملات تے بڑا اثر ہے میرے رزق روزی تے بڑا اثر ہے میری صحت تے بڑا اثر ہے پہلے نمبر تے جدوں بھی بولو ذہن وچ ہوے کہ اے دے نال یا میری زندگی خراب ہوئے گی یا میری زندگی بہتر ہوئے گی دوسرا اصول دوسرا قاعدہ جدوں بھی بولو نا ذہن وچ اے گل رکھ کے بولو جڑا جملہ میں بول رہا نا آخرت تے حساب ہونا ہی ہونا ہے مرن تو بعد فوری طور تے اس جملے دا عذاب شروع ہو جانا جو میں بول رہا اگر میں اچھا بول رہا تے مرن تو بعد جاندیاں سار قبر دے اندر اس جملے دا فائدہ ملنا شروع ہو جانا ہے جو میں بول رہا مرن تو بعد فوری طور تے اگر میں غلط بول رہا تو پھر اس دا عذاب شروع ہو جانا ہے اس حوالے نال میں دو واقعات تواڈے سامنے پیش بلکہ اس تو پہلے ایک بات پیش کرا اس تو پہلے دوسرا قاعدہ او اے وے کہ جدوں بھی بولو نا اے سوچ کے بولو جڑیاں میں نیکیاں تے نمازاں پڑھیاں نے نا یا تے میرے اس جملے دی وجہ تو انہاں وچ اضافہ ہوئے گا یا پھر میرے اس جملے دی وجہ تو میری زندگی دے سارے عمل برباد ہو جان گے جدوں بھی بولو اے گل سوچ کے بولو یا تے میری زندگی دے اندر اضافہ نیک اعمال وچ اضافہ یا پھر اعمال تباہ اس حوالے نال دو حدیثاں سنو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دی صحیح حدیث سے لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پہلے وقت دے اندر پہلے زمانے دے اندر دو بھیرا ایک نیک ایک بدکار ایک اچھا ایک برا ایک اللہ دا فرمان بردار ایک اللہ دا نافرمان تے باغی جڑا اللہ دا فرمان بردار سی اے بندہ اے بھائی نماز پڑھ رہے ہیں تے دوسرا جڑا اللہ دا نافرمان تے باغی بھرا سی انہوں نماز دی حالت تنگ کیتا لوگو ہن ذرا غور کرنا جو ہی انہیں نماز مکمل کیتی ہے تے نماز مکمل کرن تو بعد اپنی زبان تو ایک ایسا جملہ بولیا ایک ایسا جملہ بولیا جڑے جملے دی وجہ تو ایدی زندگی دے سارے عمل برباد ہو گئے جڑے جملے دی وجہ تو ایدی زندگی دیاں ساریاں نیکیاں برباد ہو گئیاں سنن ابی داؤد دے اندر روایت موجود ہے نبیاں دے امام کائنات دے سردار نے فرمایا نماز دا جو ہی انہیں سلام پھیریا سلام پھیرن تو بعد کہنے لگا واللہ لا یغفر اللہ لکا او میرا بھیرا میں قسم اٹھا کے کہہ رہے ہیں اللہ دی اللہ پاک تینوں کدی بھی معاف نہیں کرے گا اللہ تینوں کدی بھی معاف نہیں کرے گا اللہ تینوں جنت نہیں دے گا اللہ تینوں جہنم میں ضرور داخل کرے گا اپنی زبان تو ایک جملہ بولیا
کہ میں قسم اٹھا کے کہہ رہا اللہ تینوں معاف نہیں کرے گا. اور جملہ کیوں بولیا؟ حدیث دے اندر آندا ہے جدوں یہ سجدے دی حالت وچ گیا او دوسرا بھیرا آیا سجدے دی حالت وچ اپنا پیر تے اپنی لت ایدی گردن تے رکھی اینوں سر چکن ہی نہیں سی دیندا سجدے وچوں بڑی مشکل نال نے سر چکیا. پھر جدوں سجدے وچ گیا پھر انہیں اپنی گردن اپنا پیر دی گردن تے رکھ دیتا. اتنا تنگ کیتا اس تنگی دی وجہ تو نماز دا سلام پھیرن تو بعد انہیں کلمہ جملہ اپنی زبان تو بولیا ایک کلمہ اپنی زبان تو ادا کیتا واللہ لا یغفر اللہ لکا میں قسم اٹھا کے کہہ رہے ہوں اللہ تینوں کدی بھی معاف نہیں کرے گا رب تینوں کدی بھی معاف نہیں کرے گا. نبی پاک نے فرمایا اللہ پاک نے وقت دے نبی کو وحی فرمائی فرشتہ بھیجیا فرشتہ آ کے کہنے لگا اے میرے محبوب پیغمبر اے اللہ فرشتہ آ کے کہنے لگا اے اللہ دے نبی اے میرے محبوب پیغمبر اللہ فرما رہے ہیں اس بندے نے جڑا جملہ بولے کہ نہیں اجازت دیتی انہوں یہ جملہ بولن دی کہ نہیں اختیار دیتا انہوں یہ گل کرن دا لہٰذا انہوں دس دیو جیڑا بندہ گناہگار سی میں انہوں معاف بھی کر رہے ہوں میں او دے تے جنت بھی واجب کر رہے ہوں تے اندہ بعد انہوں نیکیاں دی توفیق بھی دے رہے ہوں تے جیڑا نمازی سی جنہیں قسم چکی ہے تے اپنی زبان دا غلط استعمال کیتا ہے میرا نبی انہوں دس دیو میں انہوں معاف بھی نہیں کرنا تے اندہ بعد میں دے عمل برباد کر کے جہنم اس بندے تے واجب کر رہے ہوں کیونکہ انہیں اپنی زبان دا غلط استعمال کیتا. میں اس لئے گزارش کر رہے ہوں جدوں بھی بولو پہلے تولو پھر بولو جدوں بھی بولو سوچ سمجھ کے بولو یا اے جملہ توڑیاں میریاں نیکیاں دے اندر اضافے دا سبب بن سکتا ہے یا اے جملہ توڑے میرے گناہاں دے اندر اضافے دا سبب بن سکتا ہے اے جملہ توڑے میرے اعمال دی بربادی دا بھی تے سبب بن سکتا ہے. اس لئے گزارش کرانگا ایویں منافقت دے فتوے لان تو پہلے سوچیا کر فلانا بندہ ہے ہی منافق ہے فلانا بندہ ہے ہی کافر ہے فلانا بندہ ہے ہی مشرک ہے فلانا بندہ ہے ہی گستاخ رسول ہے انہوں تے اللہ نے معاف ہی نہیں کرنا اے تے مسجد دے نیڑے نہیں ہوندا انہوں اللہ نے کدی معاف نہیں کرنا. اے جملہ بولن تو پہلے سوچیا کر ہو سکتا ہے اللہ انہوں معاف کر دے تے اللہ تیری زندگی دے اعمال برباد کر دے. اے جڑے کفر دے فتوے وڑدے پھر دے ہوندے نا ایویں نویں مفتی چند او آندے نا پا نہ پڑھی تے وقت نو پڑھی چند جملے پڑھ کے چند چیزاں پڑھ کے فلانا کافر فلانا منافق فلانا کافر فلانا منافق یقین منو اللہ دی پناہ خارج عن الاسلام. میں تے حیران ہاں ایک ملا میرے بارے ویڈیو بنائی آندا ہے ادھ نال سلام لینا جائز نہیں کیونکہ اسلام تو خارج ہے. ظالمہ تے اللہ دی عدالت لگے گی رب تعالیٰ دی عدالت دے اندر حساب ہونے نے میں تے کدی کسی نے نہیں آکھیا. ویسے تسی کہہ سکتے ہو کہ جڑا بندہ شرک کرے گا اللہ انہوں معاف نہیں کرے گا لیکن انج نہیں کہہ سکتے اے جڑا چھوٹا بندہ شرک کر رہے ہیں انہوں اللہ معاف نہیں کرے گا اے جڑا ایک کر رہے ہیں تو انہوں کی پتہ ہے شرک تو بعد معافی مانگ لوے. دل دا معاملہ ہے نا دل دا معاملہ ہے نا کسے نو معین کافر نہیں کہہ سکتے تسی کسے تے معین کر کے نام لے کے فتوہ نہیں لا سکتے کہ انہوں اللہ معاف نہیں کرے گا انہوں اللہ نہیں. ویسے کہہ سکتے ہو مشرک انہوں اللہ معاف نہیں کرے گا ویسے کہہ سکتے ہو جڑا بندہ جھوٹ بولے منافق لیکن میں انج نہیں کہہ سکتا فلانا جڑا بندہ جھوٹ بول دینا اے منافق ہو گیا. میں نے اختیار نہیں دیتا اللہ نے وحی دا سلسلہ بند ہو چکا ہے میرے تے کوئی وحی نہیں آئی. سب تو بڑا گناہ شرک ہے نا بولو شرک ہے نا تے جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے تے اندر نبی پاک دی موجودگی شرک کیتا پھر بعد کلمہ پڑھ لیا انہوں نے شرک معاف ہویا کہ نہیں بولو ہویا کہ نہیں. تے آج دے دور میرے ہاتھ تے کوئی آکے بیعت کرے گا تے معافی ملے گی بولو کلیاں جا کے اپنے کارج بے کے آکے اللہ میرے کو غلطی ہوگی میں معاف کر دے. میں جڑا مشرک ہون دا فتوہ لایا میں نے اوقات میری حیثیت کی ہے اے میں کہہ سکنا جڑا شرک کرے گا وہ غلط کر رہے ہیں وہ مشرک ہے اس میں اللہ معاف نہیں کرے گا لیکن میں اے نہیں کہہ سکتا فلانا کارا گورا چھوٹا بڑا فلانا جڑی نشانی والا بندہ ہے یا نام لے کے اے مشرک ہے تے اے معاف نہیں کرنا اینو اللہ نے معاف نہیں کرنا. اعمال دی بربادی دا سبب کن اختیار دیتا ہے تانوں لوگاں دے اوتے گستاخ رسول دے فتوے لوگاں دے اوتے منافقت دے فتوے یقین منو سیاست دی وجہ تو اسی آنے او منافق کی ادھر کو دی گل نہ سنی او دی گل ہے ہی منافق کیوں کیڑی ضرورت ہے جملے بولن دی کیڑی ضرورت ہے انہیں کیا سی تو کافر ہو گیا
میں نماز دی حالت تنگ کی تی لہذا اللہ تن معاف نہیں کرے گا. وقت نبی تے اللہ نے وحی کی تھی ادا اختیار کی سی انہیں اپنی زبان تو جملہ بولیا کیوں ہے میں رب ہوں میں جنہوں معاف کراں میں نہ کراں یہ میری مرضی تے میرا اختیار ہے انہوں کہہ دو میں انہوں معاف نہیں کرنا دوجے نوں میں معاف کر دیتا. سوچ سمجھ کے بولنا ہے. دوسرا واقعہ صحیح بخاری دے اندر موجود ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر بلکہ میں تنوں ایک واقعہ سناواں ظاہری طور تے نا ظاہری طور تے جے تہاڈی ملاقات عبد الرحمن ابن ملجم نال ہو جاندی نا تساں کہنا سی اس تو وڈا اللہ دا ولی کوئی نہیں. تانوں پتہ ہے عبد الرحمن ملجم کون ہے جنہیں حضرت علی رضی اللہ تعالیٰ نے شہید کیتا. حضرت علی نے شہید کیتا. تانوں پتہ ہے کتنا نیک سی. جدوں اینوں مارن لگے نا ایدے دوویں ہاتھ کٹ دیتے گئے ایدیاں لتاں کٹ نہیں رویا نہیں رویا. جدوں ایدی زبان کٹن لگے نا تے رو پیا رو کے کہنے لگا میری زبان تے نہ کٹو میں تلاوت کرنی ہوندی ہے. میری زبان نہ کٹو میں اللہ دا ذکر کیویں کراں گا. میری زبان نہ کٹو میں رب کول معافیاں میں نبی دی ذات تے درود پڑھنا ہوندا ہے. ہن کوئی بندہ ایدیاں گلاں پڑھ لوے تے ویکھ لوے تے او بندہ کہے گا یار کیڈا چنگا بندہ سی ہاتھ کٹے تے نہیں بولیا پیر کٹے گئے نہیں بولیا زبان دی واری کڈے سوہنے جملے کہہ رہا سی کہ میری زبان نہ کٹو کیونکہ میں اللہ دے قرآن پڑھنا ہوندا ہے درود پڑھنا ہوندا ہے میں کیویں پڑھاں گا. مسلمان سی جی ہاں اسلام انہیں قبول کیتا ہویا سی لیکن وہ دل لے چے گل بہ گئی سی کی نعوذ باللہ علی کافر ہے. اے جڑے کفر دے فتوے ونڈنے نا اے تباہی دا سبب بندا ہے او دی بربادی دا سبب اے خارجیت بڑی کہ انہیں ایک بندے تے کفر دا فتوہ لایا نبی پاک دے اس صحابی تے جے دے بارے نبی پاک نے فرمایا علی تو جتھے ہوئے گا حق ہوئے گا. جنہوں نبی پاک نے فرمایا علی تو میرا دنیا چ بھی بھائی آخرت بھی بھائی. جنہوں نبی پاک نے فرمایا علی تو میرا او بھائی ہے جو موسیٰ دا بھائی ہارون سی لیکن اللہ پاک نے میرے تو بعد نبی کسی نہیں بنانا اس لئے تو نبی نہیں بن سکتا تو میرے واسطے اترا. جدے بارے نبی پاک نے فرمایا من کنت مولا فہذا علی المولا جس دا میں مولا اس دا علی مولا. اس علی دے بارے اس بدبخت دا نظریہ کی بن گیا سی علی نے انجنج کیتا لہذا علی کافر ہے. میں گزارش کراں گا ایک کفر دے فتوے نہ ونڈو اس جمعے نو قیمتی جمعہ سمجھو اور نبی علیہ السلام دیو حدیث اپنے ذہن وچ رکھو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من لم یدا قول الزور والعمل به لوگو جیڑا بندہ بری بات نہ چھڑے فضول گلاں نہ چھڑے اپنی زبان نو اپنے کنٹرول وچ نہ کرے ایویں بولی رکھے ایویں فضول گلاں کری رکھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فلیس للہ حاجۃ فیہ ان یدا طعامہ وشرابہ اس بندے نو روزہ رکھن دی کوئی ضرورت نہیں اس بندے نو بھوکا تے پیاسا رہن دی کوئی ضرورت نہیں. روزہ اس بندے دا جدی زبان کنٹرول وچ روزہ اس بندے دا جڑی زبان او دے کنٹرول وچ او دے قابو وچ جدی زبان اس دے قابو وچ نہیں او دے روزے دا کوئی فائدہ نہیں. یہ رمضان دا مہینہ آ رہا ہے تسی روزیاں دی حفاظت کرنی ہے تو پھر اپنی زبان تے کنٹرول رکھو اپنی زبان نو قابو وچ رکھو. دوسرا استعمال زبان دا اے سوچ سمجھ کے کرنا ہے اس زبان دی وجہ تو یا میرے عمل برباد ہو جان گے یا میری نیکیاں چ اضافہ ہو جائے گا. لہٰذا بولن تو پہلے تولنا پے گا. لوگوں تول کے بولیا کرو سوچ سمجھ کے بولیا کرو. وقت نہیں میں جڑا دوسرے واقعہ دا وعدہ کیتے پھر کسی وقت انشاءاللہ. تیسرا قاعدہ تے اصول سنو جدوں بھی بولن لگو بولن تو پہلے دماغ وچ سوچ ہوے اے فکر ہوے جیڑا کچھ میں بول رہا ہوں پہلے نمبر تے دنیا وچ ایدی سزا میرے بدن تے بھی آ سکدی ہے میرے رزق روزی تے کاروبار تے بھی آ سکدی ہے میری اولاد تے میرے گھر دے معاملے وچ بھی آ سکدی ہے میری دنیاوی زندگی وچ سزا آ سکدی ہے. جدوں بھی بولن لگو بولن تو پہلے دوسرے نمبر تے سوچ ہوے جڑا جملہ میں اپنی زبان تو ادا کر رہا ہوں یا میری نیکیاں چ اضافے دا سبب بن سکدا ہے یا میرے اعمال دی تباہی تے بربادی دا سبب بن سکدا ہے. اور تیسری سوچ اپنی زبان نو کھولن تو پہلے کسے دے بارے بولن تو پہلے تیسرے نمبر تے سوچ سمجھ کے بولنا ہے. اس گل نو اپنی آنکھاں دے سامنے اپنی سوچ تے نظر تے فکر دے سامنے رکھ کے بولنا ہے. جڑی گل میں کر رہا ہوں مرن تو بعد فوری طور تے یا دا فائدہ شروع ہو جائے گا یا دا نقصان شروع ہو جائے گا. مرن تو بعد قیامت والے دن حساب ہونے نے قبر دے اندر یا دا عذاب شروع ہو جائے گا یا سہولتاں ملن گی
گیاں مشہور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح بخاری دے اندر موجود اللہ دے نبی نبیاں دے امام دو قبراں تو گزرے لوگو نبی پاک نے فرمایا نا قبر والیاں نو عذاب ہو رہا ہے تے دو چیزاں دی وجہ تو عذاب ہو رہا ہے دو چیزاں دی وجہ تو اے انہاں چیزاں نو وڈا نہیں سن سمجھدے لیکن بہت بڑیاں چیزاں سن انہاں دو چیزاں دی وجہ تو عذاب ہو رہا ہے ایک تے بندہ جڑا طہارت دا خیال نہیں سی کردا پیشاب دے چھینٹیاں دا خیال نہیں سی کردا تے دوسرا او بندہ جڑا اپنی زبان تو چگلی کردا ہوندا سی ایک اور حدیث دے اندر آندا ہے جڑا اپنی زبان تو لوگاں دیاں کمیاں کوتاہیاں بیان کر کے غیبت کردا ہوندا سی اس غیبت دی وجہ تو اس چگلی دی وجہ تو اس زبان دے غلط استعمال دی وجہ تو قبر دی بٹھی قبر دی جہنم دی اگ تے بٹھی بن چکی ہے قبر دی جہنم دی بٹھی تے دوزخ دی بٹھی بن چکی ہے لوگوں یہ سوچ کے بولنا ہے جو کچھ میں بول رہی ہوں دنیاوی زندگی اچ بھی اثر ہوئے گا جو کچھ میں بول رہی ہوں میریاں نیکیاں تے اعمال تے بھی اثر ہوئے گا جو کچھ میں بول رہی ہوں مردیاں سار موت دے فوراً بعد یا دا صلہ ملے گا اچھے بولان دی اچھی جزا ملے گی یا جو کچھ میں بول رہی ہوں انہاں دی سزا ملے گی ایک اور حدیث سنو لوگو نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں میں معراج دے موقع تے گیا معراج دے موقع دے اوتے کچھ لوگ میں ایسے ویکھے جڑے لمبے لمبے تانبے دے ناخن نے انہاں دے اپنے ناخناں دے نال اپنے چہرے نو آپ نوچ رہے نے اپنے سینے نو آپ نوچ رہے نے اپنے آپ نو آپ تباہ تے برباد کر رہے نے صحابہ نے پوچھا اللہ دے نبی یہ کون سن نبی پاک نے فرمایا دو جرم کرنے والے ایک تے لوگاں دی غیبت کر دے ہوندے سن دوسرے نمبر تے خاص کر کے لوگاں تے الزام تے بہتان لگاندے سن لوگاں دی عزت دے بارے غلط تبصرے کر دے ہوندے سن مسلماناں دی عزت دے دشمن سن اپنے بھراواں دی عزت نو خراب کر دے ہوندے سن اپنے آپ نو چنگا بنا کے پیش کرنا اوے اودی تے گل ہی نہ کر او تے بندہ ہی اسی طرح دے کمنٹس تے تبصرے کرنے والے لوگ سن نبی پاک نے فرمایا اس وجہ تو سزا مل رہی ہے تیسری حدیث سنو لوگو اس زمن دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو خواب آئی اور نبیاں دا خواب اللہ دی وحی ہوندا ہے نبیاں دا خواب اللہ دی شریعت ہوندا ہے نبیاں دا خواب اللہ دا دین ہوندا ہے نبیاں دا خواب سچائی تے مبنی ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خواب وچ مینوں وکھایا گیا ایک فرشتہ ہے او دے کولوں نکیلا پتھر ہے او پتھر لیا ایک فرشتہ ہے او دے کولوں نکیلی ایک گدال جئیے ایک بندے دے چہرے تو ادھروں واچھاں پکڑ کے کناں تک چیر دیندا ہے ادھروں واچھاں پکڑ کے کناں تک چیر دیندا ہے بار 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 اس بندے نو چیرے دے رہے ہیں اس بندے نو سزا دے رہے ہیں اللہ دے نبی کولوں پوچھا گیا یا رسول اللہ کیڑا بندہ ہے نبی پاک نے فرمایا میں جبریل کولوں پوچھا جبریل کون ہے جنوں اتنی بڑی سزا مل رہی ہے جبریل کہنے لگے اللہ دے نبی اے صرف تانوں سزا وکھائی نہیں جا رہی بلکہ جس دن تو مرے ہے اس دن تو سزا شروع ہوئی ہے قیامت تک انہیں سزا ملدی رہنی ہے قیامت تک دی سزا وچ اضافہ ہوندا رہنا ہے ایدیاں چیخاں دیاں آوازاں ہوندیاں رہنیاں نے اللہ دے نبی قیامت تک انہیں دا عذاب ملدا رہنا ہے نبی پاک نے فرمایا دا جرم کی سی اللہ دے محبوب پیغمبر نو جبریل عرض کرن لگے یا رسول اللہ صبح دے وقت بندہ اٹھدا سی تے محلے تے گلی تے علاقے دے اندر کوڑ ماردا سی جھوٹ بولدا سی کدی کسے دے بارے تے کدی کسے دے بارے تے انج مثالے لا کے جھوٹ بولدا سی ایدی چاہت ہوندی سی ہر جھوٹ جڑا میں اپنی زبان تو بول رہا ہر بندے دی زبان تے اے ہوئی گل آ جائے لوگاں نو قائل کردا سی تاکہ جڑی گل میں کر رہا ہر بندہ اس جھوٹ نو اگے پھیلا دے نبی پاک نے فرمایا اس زبان دے غلط استعمال دی وجہ تو اس جھوٹ دی وجہ تو اللہ رب العالمین نے انہوں سزا دینی موت تو لے کے قیامت تک اس بندے نو سزا ملدی رہے اتنا بڑا جرم ہے اور چوتھی اور آخری بات ہے وے جدوں بھی بولن لگو نا اے سوچ سمجھ کے بولے آجی میں جو بول رہا نا اے میرا وقت بھی ضائع کر رہا ہے اے میرا وقت بھی ضائع کر رہا ہے تے میری نیکیاں بھی ضائع کر رہا ہے نبی علیہ السلام نے حضرت معاذ بن جبل اس حدیث دے راوی نے وہ فرماندے نے نبی پاک نے ایمان دا ذکر فرمایا نفلی روزیاں دا ذکر ایک دن خطبہ دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نفلی روزیاں دا زکاة دا معافی دا نماز دا نفلی نماز دا تہجد انہاں ساریاں نیکیاں دا ذکر فرمایا نبی علیہ السلام نے فرمایا کیا میں تو انہاں دا تالا نہ دساں تالا املاک نہ دساں نہیں املاک ملکیت جی اللہ دے نبی دسو آپ نے زبان پکڑی این زبان نو پکڑ کے باہر کٹ کے وکھایا آپ نے فرمایا میرے صحابہ اے تالا جے اے بند رہی تے تواڈے نمازاں روزے اے نیکی اے تہجد اے تلاوتاں اے سب کچھ محفوظ رہے گا جے اے کھل گئی سمجھو چوری ہو گیا سب کچھ
शैतान खो के लै गया तुहाडे कोल तुहाडियां नमाज़ां, खो के लै गया तुहाडियां नेकियां। मैं फिर गुजारिश करांगा आखिर ते मेरे बुजुर्गों, मेरे दोस्तों, मावा बहना तशरीफ लैके आईयां ने, रमज़ान करीब आ रहा है, इस ज़बान नूं कंट्रोल विच रख लो। ऐ तुहाडी मेरी कामयाबी या नाकामी का सबब बननी है। इस ज़बान नूं अपने कंट्रोल विच रख लो। अल्लाह तो दुआ है अल्लाह ज़ुबान की हिफाजत करने की तौफीक अता फरमाए, अल्लाह ज़ुबान नूं अपने कंट्रोल के अंदर रखने की तौफीक अता फरमाए। नबी अलैहिस्सलाम नूं एक दिन हज़रत मुआज़ बिन जबल ने पूछा, अल्लाह दे नबी ये दसो क्या जेड़ा कुछ असी बोलते हैं काम करते हैं इन्हां दी ते सज़ा मिलनी, जेड़ा कुछ असी बोलते हैं इन्हां दी भी पकड़ होएगी। नबी पाक ने फरमाया, मुआज़ कल क़यामत वाले जहन्नम दे अंदर ना उल्टे मुंह, लत्तां ऊपर सिर नीचे, मुंह दे बल जेडे लोग जहन्नम में जा रहे होंगे ना, उन्हां चों सब तो ज्यादा तादाद उन्हां दी होएगी जेडे अपनी जुबान ते कंट्रोल नहीं रखणगे, जिन्हां दी जुबान बेकाबू होएगी। मैं अल्लाह कोल दुआ करना, तुसी आमीन आख दो, अल्लाह सानू जुबान दी हिफाजत करने की तौफीक अता फरमाए, अल्लाह सानू जुबान काबू विच रखण दी तौफीक अता फरमाए। इस जुबान नाल जिक्र करया कर, अज़कार करया कर। इक्को जिक्र दसां, बल्कि नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा सुभान अल्लाह व बिहम्दिही सुभान अल्लाहिल अज़ीम ये जुमला 100 बारी पढ़ लवे, कितनी कुछ देर लगेगी? 2.5-3 मिनट गिनती कर लो, हद 5 मिनट आराम आराम नाल पढ़ो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा ये जुमला 100 बारी अपनी जुबान तो अदा कर लेना, 100 बारी, समंदर दी झग दे बराबर भी, समंदर दी झग दे बराबर भी ओदे गुनाह होण, अल्लाह पाक 100 बारी ये जुमला पढ़न दी वजह तो उस बंदे दे गुनाह माफ कर देंदा। याद करके ले जाओ, जुबान दा अच्छा इस्तेमाल करोगे जज़ा मिलेगी। क्या 100 मरतबा सुभान अल्लाह व बिहम्दी सुभान अल्लाहिल अज़ीम, जेड़ा बंदा 100 बारी ये पढ़ लवे, समंदर दी झग, बाल्टी दी झग या नहीं कह रहा, टैंकी दी झग नहीं, समंदर, दरिया नहीं, समंदर, समंदर दी झग दे बराबर भी इसके गुनाह होन, अल्लाह अपनी रहमत दे नाल दे गुनाह माफ कर देगा। अल्लाह कोल दुआ है अल्लाह सानू जुबान अच्छे तरीके नाल इस्तेमाल करने की तौफीक अता फरमाए, जुबान दे बुरे इस्तेमाल तो अल्लाह बचण दी तौफीक अता फरमाए। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।